اساں لینا انہاں سارے بابیاں دا نام جنہاں ساری زندگی لے آئے مصطفیٰ دا نام وہ آندے ہوندے سن غدار واسطے معافی کوئی نہیں گناہگار واسطے معافی گناہگاراں واسطے معافی غدار واسطے معافی اور یہ انہاں دی گل نہیں اللہ دے قرآن دا فیصلہ کیوں جی قاری صاحب باری بھی بخشش کی دعا منگی آسانی معاف کرنا لو استغفرت 70 باری بھی تسی آکھو اساں انہاں منافقاں غداراں نو نہیں بخشنا محبوبہ غداراں نو نہیں اسی بخشنا 70 باری آکھیا نہیں تے گناہگاراں نو تے اساں تیری ابرو دے اشارے تے بخشنا اس واسطے انا غدار نہ بنو کل بنی آدم خطاء خیر الخطائین التوابون نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں بنی آدم یعنی آدم دی اولاد سارے ہی خطا کر سکتے ہیں خطا کار ہو سکتے ہیں خطا کاراں وچوں بہترین چنگا خطا کار ہوئے جڑا توبہ کر لے گناہگار نو رب توبہ دی توفیق دیتی التائب من الذنب کمن لا ذنب لہ گناہوں تو توبہ کرنا لا ان کے بھی انہیں کبھی گناہ کیتا ہی نہیں تو بابا بارشان دا وحدہ لا شریک ہے رب ساڈا پردہ پوش ننگی منگی دا پچھنا چھپال دا تورا ترور دلو لیا لنگیا کہ ہر کوئی پیار کردہ ابھی کوئی نہیں گندیا مندیا دا وارث شاہ اساں غریبان دی گزر خندی جو کر رب ہندا صرف سچی ہوگا غداراں واسطے معافی کوئی نہیں گناہگار واسطے کی حکم ہے فرمایا ولو انہم ظلموا انفسهم استغفروا اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما منافقان دا کی جرم سی منافق نمازی نہیں سن منافق قاری نہیں سن منافق عہدیدار نہیں سن کی جرم سی دسو منافقان دا جرم سی سارا کچھ کردے سن نمازاں بھی پڑھدے سن روزے بھی رکھدے سن تلاوتاں بھی کردے سن جرم سی نبی پاک دے غدار سن حضور دے غدار سن نبی پاک دے صحابہ حضور دے دین دے غدار سن انہاں کیا عزت ساڈی ہے اسی جا کے مدینے شریف جا کے اسی عزت والے ذلت والے معاذ اللہ کڑ دیاں گے عبداللہ بن عبی دا سکا پتر اے رئیس المنافقین ہے انہیں آگے آکھیا ہونی دیر تک تیری چھوٹ نہیں ہونی
تو آکھیا سی اسی عزت والے ذلیلاں نوں کڈاں گے اللہ دا قرآن آتا ہے بولو سبحان اللہ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ سبحان اللہ بولو وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ ہم فلاں ہوتے ہیں ہم وزیر صاحب ہیں ہم مشیر صاحب ہیں ہم جنرل صاحب ہیں ہم جج صاحب ہیں یہ کیڑے مکوڑے ہیں جس طرح مرضی کچل دیو میں کیا پترا حساب ہوں ایک دن عدالت لگ رہی ہے سنگا والی بکری جے بغیر سنگا والی بکری نو سنگ ماریا ہویا وہ بھی پوچھ ہونی ہے کیا گولیاں بھی پوچھ نہیں ہونی ظلم دی پوچھ نہیں ہونی یہ بڑے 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 لوگ بھی دعوے کر دے رہے اسی عزت والے پر جان لا اللہ فرماتا ہے عزت اللہ واسطے خود رسول واسطے رسول دے غلام واسطے وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا مال نال عزت نہیں مودیاں نال عزت نہیں عزت مصطفیٰ دی غلامی یہ سے بس سے میرے امام آخر نے میں کئی باری پڑھیا ہے جو تیرے دائیں سے یار سبحان اللہ کبو جو تیرے دائیں سے یار میری سرکار کے منہ سے آئیں گا عظیم بڑھ جائے گا سنو جی ایک روایت بڑی مشہور روایت ہے حضرت امام مالک رحمت اللہ تعالی علیہ آپ مسجد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ابو جعفر ان حضور دی مسجد فقال له مالك يا امير المؤمنين لا ترفع صوتك في هذا المسجد سبحان الله امير المؤمنين
اے میرے نبی دی مسجد اس مسجد اچھی آواز نہ کر اے تیرا دربار نہیں ہے میرے مصطفیٰ دا دربار ہے اے مسجد مصطفیٰ ہے اپنی آواز اچھی نہ کر فَإِنَّ اللَّهَ تَعَالَى أَدَّبَ قَوْمًا فَقَالَ لَا تَرْفَعُوا أَصْوَاتَكُمْ فَوْقَ صَوْتِ النَّبِيِّ اللہ نے اپنے محبوب غلاموں اداب سکھائے نے آکھیا اے میرے محبوب دے غلاموں میرے محبوب دی آواز تو اچھی آواز نہ کرے آجے ایک قوم کی تعریف کی تھی وہ کہنے میں فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ نے تعریف کتنا بھی کی تھی بولو تعریف کتنا بھی کی تھی کتنا مصطفیٰ دی بارگاہ دا ادب کیتا وَذَمَّ قَوْمًا اور اللہ نے ایک قوم دی مذمت کی تھی وہ کون نے اِنَّ الَّذِينَ يُنَادُونَكَ مِنْ وَرَاءِ ادب والے ٹھکائی بے ادباں دی کی ساڈے تے بزرگ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دے نے ادب ہو گئے تے بے ایمان ہو کے نہیں مانو جی ادب ہو گئے تے ایمان والا ہو کے نہیں مان سکتے اور بزرگ فرما دے نے من حرم الادب جیڑا ادب تو محروم ہو گیا سمجھ لو دین کی لذت تو محروم ہو گیا مسجداں چبوٹا سمیت بڑھن والے تو کی پتا ہو گئے قرآن مجید دنیا تو ہنہ کرنا لیا لانت میں کی پتا ہو گئے قرآن مجید تے غلازت ہوئی ہوئے تے وزیر اعظم صاحب بدبخت آکھے بھی قانون پاس کرانگے تو پھر کچھ کرانگے پھر آندے وہ سلاب کیوں ہوتے ہیں پھر آندے وہ طوفان کیوں ہوتے ہیں زلزلے کیوں ہوتے ہیں وہ یہ ساڑھی میں حیث القوم اسی بے غیرت ہو چکی ہیں نبی پاک دے دین میں چھڑ چکی ہیں وہ کی آندے نے شاعر آندہ تیر کھا کے دیکھا جو کمیل گاہ کی طرف جتوں تیر چھڑے نہیں کہنے کمیل گاہ کہنے تیر کھا کے دیکھا تیر بجا ہے تو کمیل گاہ جدروں بجدہ پہ ویکھیا تیر کھا کے دیکھا جو کمیل گاہ کی طرف اپنے ہی دوستوں سے ملاقات جنہ نلسی اساں آوازاں اٹھائیاں انہاں ہی سانو گولیاں ماروں مارو سینے حضور دی غلامی واسطے او بابا آندہ ہوندہ سی ہنر مندہ ہنر آزمائے تو تیر آزما جگر آزمائے ادب والے تعریف کی تھی بے ادبہ کی اللہ کی قیمت کی وَإِنَّ حُرْمَتَهُ مَيْتًا كَحُرْمَتِهِ حَيًّا حضرت امام مالک فرما دیں اے امام مالک جس باسے نے فتوہ دیتا جڑا میرے مصطفیٰ دے شہر دی مٹی نو ردی آنکھے شہر مصطفیٰ دی مٹی دا بے ادب ہوئے فرمایا انہوں تی کوڑے مارو قید بھی کرو انہوں حضور دے شہر دی مٹی دا ادب نہیں اے مٹی رندی نہیں بلکہ اس مٹی دے ہر ذرے میں چلنا شفا رکھی بولی سبحان اللہ
اے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم کے غلام جنہ دے صدقے اللہ اس دین نو غلبہ عطا فرمانا جو ہے اینا دے نال دین دا غلبہ تے اینا نو دین دے صدقے غلبہ نصیب ہونا ہے توجہ کر میرے مصطفیٰ جان عالم صلی اللہ علیہ وسلم دے غلام عاشقہ دے امام مالک رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا او ابو جعفر سن لے جس طرح میرے مصطفیٰ دی ظاہری حیات وچ مصطفیٰ دی آواز تو اچھی آواز نہیں کر سکتے اسی طرح مصطفیٰ دے وصال تو بعد بھی مصطفیٰ دی مسجد وچ مصطفیٰ دی آواز تو اچھی آواز نہیں کر سکتے سبحان اللہ یا آستان عالیہ کوٹلہ شریف آستان عالیہ کوٹلہ فاستکان لہا ابو جعفر بندے دے پتر ہون تے علماء دی گل سن کے بندے بن جاندے نے تے جے کھچا ہون کے پھر انہاں نے کی کرنا وقال یا ابو جعفر بول کے آتا ہے اے ابو عبداللہ مالک دی کنیت استقبل القبلہ وادعو ام استقبل رسول ابو جعفر منصور آخد اے ابو عبداللہ ہن میں دس ہے استقبل القبلہ قبلہ والمنکرہ وادعو قبلہ والمنکر کے دعا منگا ام استقبل رسول اللہ حضور والمنکرہ سمجھ اودی بھیجے قبلے والمنکرہ یا حضور والمنکرہ بس حضور والوں نہیں موڑنا اے سمجھا آقا دا در نہیں چھڑنا مصطفیٰ دا بوا نہیں چھڑنا نہ چھڑنا چھڑ یار دا بوا ہمیں لکھواری پھرکارے یار والوں مکھ موڑے اللہ یہ عشق دی بازی رے اے نہ ہوگے عشق دی کشتی تے ڈوب جائے اگ وچ کھارے آزم ہو گنڈی لگی دا جڑا یار تے تن مروا حضور دا بوا نہیں چھڑنا سرکار دا در نہیں چھڑنا حضور دا در نہیں چھڑنا انہیں آکھیا منہ کدھر کرا قبلے ول کرا یا سرکار دے راسے ول کرا حضور ول کرا یا قبلے ول کرا حضرت امام مالک نے فرمایا والے ما تصرف وجہ کان ہو وہو وسیلت کو وسیلت ابیک آدم علیہ السلام الاللہ تعالی یوم القیامہ اے ابو جعفر اس محبوب والوں کیوں منہ پیا موڑنا ہے ایسے محبوب کے تیرا وسیلہ بخشش ہونا ہے کہ تیرے ابے دا وسیلہ بخشش ہونا ہے قیامت دا دیہڑا ہونا ہے ساری کائنات ایسے محبوب سے ہوئے کیا ہونا ہے کوئی نہیں یہ سے محبوب کا سوال یہ تو یہاں کے خیر سبحان اللہ اسی بھی یہی سبب پہ دے حضور دا در لوٹ دنیا دی کوئی بھی دولت دا دنیا دی کوئی بھی نعمت دا
لالچ دیتا جاوے تے کوئی لالچ قبول نہ کرو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی غلامی وچ رہو سبحان اللہ دی غلامی چ سانو زندہ رکھے حضور دی غلامی چ سانو موت عطا فرمائے تے مرنا ساریاں جی بے شک یہ بات یاد رکھو مرنا سارے ہیں اسی بھی کلمہ حضور دا پڑھے ہیں تے جڑے ڈکن والے نوں بھی کلمہ حضور دا بے شک بے شک ایک حدیث پاک میں تمہیں سنانا چاہ اللہ اکبر کبیرہ سبحان اللہ تسی سن کے اپنے ایمان دی حفاظت دا سامان کرنا ہے میرے مصطفیٰ جان عالم صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دینے ومن اظلم ممن منع اللہ دا قرآن سبحان اللہ ممن منع مساجد اللہ ان یذکر فیہا اسمہ وسعى فی خرابها اولئک ما کان لهم من يدخلوها الا خائفین لهم فی الدنیا خزی ولهم فی الآخرۃ عذاب عظیم سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صفت پاک بشیر بھی ہے تے نذیر بھی ہے سبحان اللہ آپ خوشخبریاں بھی سنان والے نے تے آن والے خطرات تو ڈران والے بھی نے سبحان اللہ ایتھے کسے نہیں دے رہے نہیں صدا نام میرے رب دا تو دے حبیب دا صدا بادشاہی اللہ تو دے رسول سبحان اللہ وہ بوٹا کی آندا ہے وہ گجرات والا بوٹا آندا ہے میں سنیا یار دے دیس اندر کاٹیاں اوکھیاں منزلاں بھاریاں نے ایک کوٹھڑی بدلے جنوں نہ کوئی بوے نہ یاریاں نے جڑے کہندے سن مراں گے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے او جڑے ترسدے سن دید لئی محمد بوٹیا جھوٹا ہے اے جگ سارا کملی والے دیاں سچیاں رکھے اور حضور دی غلامی چ موت عطا فرمائے اللہ ہر قسم دے شر تو حضور دے ہر غلام نو محفوظ رکھے آمین اسی اے نعرہ لانے ہو اے آواز بلند کرنے ہو
یا اللہ کریم ساڈا صدقہ میرے بہنا دی عطا کرنا لانا بناؤ یا اللہ ظالماں دے ظلم تو محفوظ فرما آمین شریراں دے شر تو محفوظ فرما یا اللہ اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم کا صدقہ اس وطن عزیز ملک پاکستان میں نظام مصطفیٰ کا نفاذ فرما آمین اے میرے مالک و مولا جڑے حضور دے دین نال کھڑے نے انہاں بے سر و سامان غلاماں دی مدد فرما آمین انہاں نے تے مسلماناں دی مدد فرما آمین اللہ سانو ظالماں دا حق تے روکن دی توفیق عطا فرما آمین زندگی شان علی موت ایمان علی عطا فرما آمین انہاں بچیاں دی اس کوشش نو قبول فرما آمین اللہ صدقہ نبی پاک دا صدقہ مولا علی دا صدقہ غوث جلی دا صدقہ سارے ولیاں دا یا اللہ ساڈا ساڈیاں اولاداں دے ایمان دا محافظ ہو جا ساڈیاں اولاداں نو عقیدہ اہل سنت تے زندہ رکھے سے عقیدے تے موت عطا فرما آمین یا اللہ بے ایمان ہون تو بچاویں آمین یا اللہ گستاخ ہون تو بچاویں آمین یا اللہ بے ادب ہون تو بچاویں آمین اللہ صدقہ نبی پاک دا بے ادباں کو بچاویں آمین بے ادباں دی صحبت تو محفوظ فرما آمین اللہ گستاخاں دی صحبت تو محفوظ فرما آمین اے میرے مالک و مولا اولاد دیویں تے او دیویں جڑی تیرے محبوب دی عزت کرنا لی آمین نسبتاں دا حیا کرنا لی آمین ادباں کو محفوظ فرما یا اللہ عالم اسلام تے مہربانی فرما یا اللہ فلسطین دے مظلوماں دی مدد فرما یا اللہ یہود و نصاراں نوں تباہ و برباد فرما یا اللہ جڑے یہود و نصارا دے ایجنٹ نے انہاں نوں بھی تباہ و برباد فرما یا اللہ جڑے مسجداں نوں تالے لانے والے نے انہاں نوں بھی تباہ و برباد فرما زندگی شان علی موت ایمان علی عطا فرما یا اللہ زندگی شان علی موت ایمان علی عطا فرما بیماراں نوں شفاء کاملہ عاجلہ نافعہ دائمہ مستمرہ نصیب فرما یا اللہ مجھ سمیت جننے بیمار نے سب نوں روحانی جسمانی بیماریاں تو نجات عطا دینی قلبی سکون عطا فرما ویلے دا نمازی بنا آمین غلامی زندہ رکھ حضور دی غلامی موت نصیب آمین یا اللہ اہل سنت دے مدرسیاں دی خیر فرما اہل سنت دی مسجداں دی خیر فرما اہل سنت دے علماء دی خیر فرما اہل سنت دی عوام دی خیر فرما یا اللہ سب دا بھلا ہوے سب دی خیر ہوے میرے مالک و مولا کہتے رہتے ہیں بندے دعا کے لیے یا اللہ پوری کر دے آرزو ہر بے کس و مجبور کی صدقہ نبی پاک دا دیسیاں پردیسیاں دی خیر آمین صلی اللہ علیہ محمد و علیہ وسلم